تمام شخصیات تشریف فرمائیں، انشاءاللہ اپنے اپنے وقت پہ خطاب فرمائیں گے۔ تو اب آپ کے سامنے سید ذاکرین جناب سید وسیم بادشاہ صاحب خطاب فرما رہے ہیں، بآواز بلند صلوات۔ التماس سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعنہتا وتسکنہ رزقات وتمتعہ فیہا طویلا، یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور، یا ملین الحدید لداؤد علیہ السلام، رب صلی علی محمد و آل محمد واجل فرجا قائم آل محمد، یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد عجل فرجا قائم آل محمد۔ صلوات سارے صحبان تلاوت فرماؤ۔ مجلس پاک دی مقبولیت دی خاطر ایک صلوات تلاوت فرماؤ۔ اللہ اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی دی خاطر ایک صلوات تلاوت فرماؤ۔ اللہ بانیان دے مرحومین اور بالخصوص و مومنین مومنات جنہ دا پیچھے پڑھن والا کوئی نہیں، انہاں دے درجات دی بلندی دی خاطر ایک صلوات تلاوت فرماؤ۔ صلوات وہ عبادت ہے جس سے جو وعدہ لا شریک خود بھی شامل ہوتا ہے، اتنی عظیم عبادت ہے، وہ اپنے ملائکہ نو بھی یاد ہے، میں بھی درود پڑھدا تے تسی بھی محمد والے محمد تے درود بھیجو بلند ترو۔ چھٹے بادشاہ فرمیندے ہیں جڑا بندہ ساڈی ذات تے خوش ہو کے درود پڑھدا ہے، اللہ او دے رزق وچ کمی نہیں کردا۔ بلند صلوات۔ اللہم جنت وچیندا روزانہ وچیندا، طبیعت ہے رو بھائی پڑھا دو رکنے والے سن لے تساں تے ایک بیٹھا ہے تے مولا دے اور بھی مدا خان تے رج کے قصیدے بھی سن سو تے ربائیاں بھی تے میرا دل ہے میں بھی ایک ربائی سنا لواں اگر تہاڈا پروگرام ہوئے تا۔ جنت وچیندا روزانہ وچیندا کون پیا دے؟ ایڈا بڑا دعویٰ کون پیا کردا ہے؟ دعویٰ کرن والا ہوئی علی علی سکدا ہے، اور کسی تے جرأت ہی نہیں ایڈا بڑا دعویٰ کرے۔ دعویٰ کرن والا بیٹھا کیڑے رنگ چ مٹی سجا کے سامنے رکھی س تے آون والے نو پیا دے جنت وچیندا روزانہ وچیندا، جنت وچیندا روزانہ وچیندا، مگر میری شرط حلالی کو دیندا، مگر میری شرط حلالی کو دیندا، مگر میری شرط۔ اس مجمع کوئی بندہ بیٹھے ہی نہیں جس نو ماں ناد علی پڑھ کے دودھ نہ پوایا ہوئے آدھے جنت وچیندا روزانہ وچیندا، مگر میری شرط حلالی کو دیندہ۔ اسا کہہ دی قیمت کیا ہے؟ آدھے ای جنت دی قیمت ہے نعرہ علی دا، میں پہلے سنے دا تے پچھے مرے۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ یہ تو تھوڑا ایکو کھول دے۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین،
النار للکافرین پڑھو صلوات محمد صلوات ہوئی سونی لگدی جڑی باجماعت پڑھی وے باجماعت صلوات پڑھو وسلام علی بقیات اللہ العظام 12ویں دی ریت ہوئے تو بقیت اللہ دی پہچان نہ ہوئے الامام زمان الذی معرفتہ و انتظارہ الحمدللہ سارے انتظار جو شاء امام دی معرفت نصیب ہونے ونصرتہ واجبۃ علی العالمین 12ویں آقا دی ذات صلوات یا قاہر اللدو یا والی الولی یا مظہر اللجائے بیا مرتضی علی کل ایمان نارائے حیدری کائنات دے وچ ترے بھینی کو میں صدقے جاؤں میں کوئی دیر لائی میں بسم اللہ مکانی جتھے ہویا جیڑی جات میری آواز جا رہی ہے وہ تڑپ ویسی اتنا درد ہے پہلی صدر دے اندر میں کہ پیادا کائنات جڑے بھینی دے برا بیٹھے کائنات دے وچا ترے بھینی کو الفت ویران دی کھا گئی پہلی ویر دی نثار لبچا گئی باویں اپنی نثار آئیو میرا اللہ آئیو میں صدقے جاواں حالو غربت میں بسم اللہ میں بابا لکھ ویری آکھا ایو پڑھ دا رواں ایو میں پڑھ دا رواں میرے دل وضاحت نال پڑھا تو ساکھے اے پڑھ میں نہیں پڑھ سکتا بھرا دی لاش تے کیڑے رنگ چاہی مقدمین پڑھ گئے ذاکرین علماء پڑھ دے لیکن ایز سید میرے ہمت حوصلہ نہیں دساں کیڑے رنگ چ علی دی عالیہ دی بھرا دی لاش تے جڑے بھی رنگ چاہیے ازاداروں یاد رکھیا پہلا وین کی تیس رو کے پیادی حسین انشاءاللہ سجاد لاکھونی کون بندہ جدی ہائے نہیں نکلی او میں بسم اللہ کرا حسین حسین بین دا وعدائی حسین تیرے عبدی حسین تیرے شرازی کاظمی رضوی نقوی بخاری حسین تیری قیامت تک نسل راسی حسین ایک واری میں نویک میں نسل مکا کے شام پائی وینی او میں صدقے جاواں او میں صدقے جاواں او میں قربان جاواں میں بسم اللہ کراں جڑی ویر دی نسا اللہ بچا گئی پاویں اپنی نسال مکا گئی عزاداروں کرو سوال اگلیاں دو بھیڑا کیڑیاں او ماتمیوں مکانیوں دوجی بین لگڑیاں حویلیاں ویچا اکبر دے ہجار نبھا گئی او چھنی آلے آتری جی ٹور پئی ہائے او خورسان دے پاسے اون راوے چمو مولا توڑیاں دیہن دے پردے سلامت رکھے ایڈی سوڑی مکان جی
جی بسم اللہ پھر پڑھا. اچھا تو آخیا میں بیابان پڑھدا میں کیا آخے اوکھے سفر پہاڑاں دیاں چاڑیاں آئیاں لائیاں آئیاں برانو نے سڑیا چنیا لیا میرے تے کر سوال کیڑے ویلے بھرانو سڑ مارے جڑے ویلے ہوا گل دیا اس ویلے مٹی تے جھڑ پویا رو رو کے آدھی آئی کوئی ہویا آئے وانجے آکھے ہاں او میرے ویر امام رضانو تیری بین مسافرہ آج بھول گئی ہے ملک ایران ندے راتوں اس مجمع چ کوئی بندہ نہیں جڑا دھیاں دی عزت تو واقف نہ ہوئے کوئی بہنا دی عزت تو واقف نہ ہوئے او سیدوں سر چاوے دادی دا وین سنے آیا رو رو کے آدھی ہے میری در لہوینی ہے او یا ویر ہون روک ہوا کو بسم اللہ کرو متا کوئی پکھی آج دیکھ گنے سار ننگے میں بس حوصلے نال دو گلاں تے دو وین حق کینجے بندا ہی مکان دا من چاچو نظر آکھے مجلس مکمل پڑی اور میرے حصے دی حاضری تو ہو گئی ہائیں تھوڑی آ گئی اللہ جتنے بھی اس نگری دے سادات مومنین ملک تو باہر ہیں مالک انہاں جوانہ دی محافظت فرماوے عدیل شاہ مادی شاہ چاند شاہ میرے ذمہ جتنی دعائیں جتنے مرحومین درجات بلند فرماوے اکثر علماء ذاکرین پڑھ دین کلی دائی آئی تے نال ایک ناکا تے سین میں نہیں آدھا ہٹ نہیں کردہ میں نہیں آدھا غلط پڑھ دین ٹھیک پڑھ دے اس سین لیکن لگتا ہے تاریخ دا آخری بار کو نہ پڑھے اگر شروع لا تو تاریخ پڑھنا علامہ شہاب الدین مراشی نجفی جیسے جید عالم دین لکھیا موسیٰ کاظم دی غریب کوئی نہ کون بندہ ہے جڑا امیر بن کے اس مجلس سے بیٹھا ہے آدن غریب کوئی نہ کم از کم 250 بندے دا قافلہ 5 بھیرا تے 13 بدریے ڈاڈا سونا وسدی یار رضا دی بہن او میں صدقے جاواں او میں قربان جاواں عزاداروں ٹر پئی سفر کریندی بھراواں دی شاہی وچ او میں صدقے جاواں ماتمیوں مکانیوں جداں پہنچی نا میری سین ساوا دے مقام تے اگر سین چاہے آ تے کاروان مدینے تو سدھا خراسان رستہ ویندا ہے اگر سین چاہے آ تے جا سکدے ہیں لیکن بی بی نے مشہد رستہ چھوڑ کے بی بی پہلے عراق گئے سامرا بصرہ ہلا کاظمین کربلا او میں صدقے جاواں کرو سوال اتنا سفر کیوں کیتا ماتمیوں وجہ یا پورا عراق پھر کے دسیا لوگو میرا بھرا قیدی ہے او میں صدقے جاواں او میں قربان جاواں ماتمیوں جدا سفر کریندے سین پہنچے ساوا دے مقام تے ایتھے بغیرت مسلماناں نو پتہ لگا جو رضا دی بہن ساڈے شہر دے باہروں آ گئی ہے بے شک امام حسین بہت مظلوم ہے سید سجاد تے مظلومیت دی حد مک گئی لیکن تاریخ پڑھنا 14 دے وچوں سب تو بڑا مظلوم ہے تیرا 7واں امام کر سوال ایڈا وڈا سید دعویٰ کیوں کیتے ہی انہوں بھی پتر تے 18 دیاں کسے دے ایک جا تے قبر کوئی نہیں اے بھی مظلومیت دی گل کوئی نہیں آ چھنی آلیا تیرا میں مظلومیت دی گل دساں 7واں امام مظلوم تائے اے دے پتران نہیں یہ دیاں دیاں بھی مسلمان ظاہر دی ہاتھ مار سینے تے ہاتھ مارا گھالو غربت امام تیرے میں صدقے جاواں او میں بسم اللہ کراں ایتھے ساوا دے مقام تے ان لانتی حملہ کیتا اللہ دی لعنت ہوئے انہاں ملونا تے
انہاں حملہ کیتا، تاریخ والا لکھ دے بی بی دے 5 بھرا تے 13 بتریے مارے گئے۔ او میں صدقے جاؤں جڑا نکا بھرا آئی نا، جڑا نکا ویرا ماتمیوں مکانیوں تاریخ والا لکھ دے، اس دا نام آئی اسحاق۔ اس نو اپنی بہن دے نال انجے مناسبت تھا جڑے علم والے دے نوکر بیٹھے ہو، جی میں سرکار ابوالفضل العباس نو بہن عالیہ دے نالا کیویں بازاداروں یاد رکھے، پورے راہ دے وچ اسحاق بہن دا خیمہ لیندا ہی آپا۔ او میں صدقے جاواں تے بہن دا خیمہ پٹدا وی آپا۔ او میں قربان جاواں عزاداروں اس ویلے سین دے بہن ودے جدا اسحاق نو انہاں قتل کیتا تے سین شام ال پاسے منہ کیتا تے رو کے دی دادی عالیہ تیری سنت ادا کیتی کھڑی ہے۔ او میں صدقے جاواں میں بالکل ان وین دے قریب آواں، ہوگی میرے حصے دی حاضری جتنے عزادار تے مکانی تشریف فرماؤ۔ اس ویلے عزادارو جدا سارے سنگتی ٹر گئے، اس ویلے سین اکلی بچ گئی، ایک دائی تے ایک ناکا سفر کرنا شروع کیتا، پہاڑاں دیاں چاڑیاں آئیاں لہائیاں آئیاں، آخر تے ناکا بھی مر گئی۔ ایتھے میں ایک بزرگ جا کر حافظ محمد علی دا جملہ پڑھدا، او آدھے نے جدا ناکا مر گئی نا تے سین ٹردی ناکا دے سراندیوں آ کے کھڑ گئی ہے تے دوویں ہاتھ متھے دے رکھ کے آدھی میری سفراں دی سنگتی آئے، پہاڑاں دیاں چاڑیاں آئیاں لہائیاں آئیاں تائیں اوکھے سفر کیتے، اگر میری وجہ تو دنیا تو گئی ہیں، اللہ دی بارگاہ چ میری شکایت نہ کری، میں رضا دی بہن رول گئی ہاں۔ ہاں لوگو ہاتھ مارو سینے تے جڑے ماتمی بیٹھے او میں قربان جاواں، او میں صدقے جاواں۔ لو جی میں بہن کر رہا ہوگی مکان میرے حصے دی، ماتمیوں مکانیوں ناکا بھی مر گئی، سین سفر شروع کیتا، پیدل سفر شروع کیتا۔ عزاداروں جدا قوم قریب آیا نا تے ایک ایرانی نظر آیا تے دائی نادی اس نو پوچھنا خرسان کتنا پاندے، دائی جدا گئی ہے دوڑ کے تے واپس آئی ہے تے روندی آئی ہے، رو کیا دی بی بی اے ایرانی پیا دے خرسان ہے 650 میل۔ میں صدقے جا جڑا بہنی دا بھرا بیٹھا ہے آدھی پوچھ قوم کتنا پاندے، ہون دائی گئی ہے تے رو کے پئی آدھی ہے ایرانی آدھے قوم میں 35 میل وین کر کے آدھی قوم لگے ویندیاں، جدا ویر وطن تو ٹردا پیا آنا تے من کول بہا کے آکھیا جدا سفراں چ رول ونجی نا قوم لگی جاویں تین قبر بھی ملو سی، تے قبر بھی مل پوسی تے کفن بھی مل پوسی۔ ہون سین قوم والے پاسے ٹرے، قوم دے باہروں آ کے دائی نے پیا دی ونج اتھے ساڈا ایک مومن ہے، ویر آکھے اس نو مل لوے، موسیٰ خزرج نامی ایک مومن ہے، اس نو جا کے پیغام دے رضا دی بہن تیرے شہر دے باہروں آ گئی ہے۔ دائی جس ویلے عزاداروں قوم دے وچ داخل ہوئی ہے، تاریخ ال لکھ دے ہر کوئی ماتم پیا کردا ہا، ہر کہیں سپاہ لباس پایا ہویا تے سارے چ دھوڑ تے خاک تے ہائے رضا دے بہن آئے نا۔ دائی پریشان ہوئی ہے، موسیٰ دبوئے تے آ کے دکل باب کیتا، موسیٰ گھر تو باہر آیا، دائی وین کر کے دی تو موسیٰ اسا کہا، فرمایا تیرے شہر دے باروں غریب دی بہن آ گئی ہے۔ موسیٰ وین کر کے دے ہائے او میرا امام رضا، او میں صدقے جاواں۔ دائی دی خیر تا ہے، وین کر کے دے امام نزار مل گئی ہے۔ دائی مٹی تے جان پئی ہے، انج ہاتھ بن کے پیا دی توڑی منت بھی کر دیاں، جری میرے نال آئی کھڑی ہے نا سفراں دی مکی کھڑی ہے، بیراواں دی موت انہوں کھا چھوڑیا ہے، توڑی ایک منت کر دیاں، او دے سامنے او دے ویر دی موت دا نانا چاہوے ہے، متا مرن تو پہلے او مار ونجے۔ او میں قربان جاواں، اتھا ہی میں وین کراں۔ موسیٰ بلند چبوترے تے آیا تے وین کر کے آدھا ہے قوم دے وسدیوں منت لاؤ، اپنے سیاہ لباس لاؤ تے سفید لباس پاؤ۔ او میں صدقے جاواں، قوم دے وسدیاں سفید لباس پائے۔ میری سین اتھے آئے جتھے آج بھی نور محل پیر صاحب شاہ جی تسا گئے ہو، جتنے زوار گئے ہو میری گل دی تائید کر سیڑ، آج بھی وہ نور محل موجود ہے جتھے بی بی اپنی زندگی دے کم از کم 17 دن اتھے گزارے۔ جڑے نو گئے میں مجلس سے دعا کردا اللہ اس مجلس دا صدقہ توان زوار بناوے، توانو جائیں بھی کھاوے جتھے رضا دی بھیڑ رل دی رہی ہے۔ میں قربان جاواں،
मातमियों मुकानियों मुकदी है मेरे हिस्से दी मजलत अजादारों 17वां दिन चढ़िया कुंभ दे नवाई इलाके दी एक मस्तूर है जिहदे नाल 5 या 7 साल दी एक बच्ची है। बच्ची पूछे अम्मा किन पे वेंदी है रो के आदि 8.5 इमाम आई रजा ते ओ नजार मिल गई है ते ओदी बहन आई बैठी है मूसा खजरे दे घर ते बिरा दियां मुकाना भी जल्दी है छन्नी आलिया सारे राह बच्ची पुछदी आईए ते मां दसदी आईए जेड़े वेले बच्ची कुंभ च दाखिल होई है उस डिठे ना हर कहंदा सफेद लिबास ओ मैं सदके जावां बच्ची दी परेशानी वध गई। इथा ही पहला वैन जेड़ा मातमी बैठा है बच्ची दी परेशानी वध गई। अजादारों टुरदी आईए मूसा खजरे दे घर पहला कदम रखया खुले ज़हरा देवा बच्ची वैन करके आ दिए अम्मा लगदा है भूल गए आए ओ मैं सदके जावा ओ मैं कुर्बान जावा आदि अम्मा भला किवें हो सकदा है मरे रजा कुम दे वसदे सफेद लिबास पावेण आदि अम्मा लगदा कहीं गलती तला दी होवे जेड़े मातमी ते मुकानी बैठी हो मां रुकेंदी रही है बुजुर्गा दे आए न तीर ता हुआ जेड़ा कमान चो निकलिया अजादारा हर कहीं सुनिया जिवें रजा दी भेड़ सुनिया इंज कहीं नहीं सुनिया आदि दाई जल्दी कर इस बच्ची न मेरे करीब बुला बच्ची सामने आई है आदि दसिया केड़े रजा दा ना अल्लाह मान अमीर बंदे नाल गल ही नहीं मेरी दसिया केड़े रजा दा ना बच्ची हाथ बन के आदी है बीबी सादा 7वां इमाम है ओ जन कैद खा गईया ओदा एक पुत्र जेदा नाम रजाया गरीब नो जहर मिल गई है ओ मातमिया मिट्टी ते जान पई है खुरसान तो मुंह करके आदी है हाय रजा ओ मेरा वीर रजा ओ शाला बहन मार वंजी रजा ओ मैं सदके जावा हाल गुरबत दे वैन करके जेड़े मातमी मुकानी बैठे हो मुकदी है मेरे हिस्से दी मजलस मातमियों मुकानियों जेड़े वेले पता लगा दाई बाज पईए सर चा के झोली चपाया या कालो इन्ना लिल्लाह तारीख लिखता है मेरी सैन दा रूह उथा ही परवाज कर गया ओ मैं सदके जावा ओ मातमियों मुकानियों मैं नहीं पढ़ सकता हुस्ल कफन सोना हुस्ल कफन मिलिया हुण जनाजा तैयार होया छन्नी वालिया जनाजा चाह के उथे आए जिथे अज मेरी सैन दी मजार है ओ मातमिया शरीयत दा मसला है कोई मर्द मर वंजे ओ मैं सदके जा हर कोई हुस्ल भी दे सकता है कफन पवा सकता है अगर कोई मस्तूर मर वंजे ओ मातमिया कबर दे विच या भिरा लहेंदा है बोलो मेरे नाल या बाबा लहेंदा है मौजूद ता कोई ना ओ मातमियों मूसा उच्चे टिब्बे ते चढ़िया है मदीने तो मुंह कीता है अवैन करके आदा तकी मौला फुफी मार गई ओ मैं सदके जा हाथ मार सीने ते जे मातमी बन के आया है ओ मैं सदके जावा कर सवाल मूसा साड जे मारिया कोई आया या कोई ना ओ मातमियों साड मारन दी देर पहली नूर दी हमारी लथी है ओले ओले आवाज आया मैं मोहम्मद आ गया अवत आवाज आया मैं अली आया अवत आवाज आया मैं हसन आवाज आया हट जाओ मैं करबला दा गरीबा मातमिया सज्जन आंदे रहे हाथ सीने ते मातमी दा सज्जन आंदे रहे वैन वधदे रहे ओ मातमियों मुकानियों 7वें नंबर ते अज़ादारा कड़ियां दा छड़कार आया ओले ओले वैन आया मैं 14 साल दा कैदिया ए मैं मजलो मदी दिए मैं वे दरिया
آکھو تو ایک نوح دا وین سنا دے ماں اگر تھوڑی مرضی ہوئے میں صدقے جاواں کرو سوال سارے سجن آئے کہیں نال گل بھی کیتی ہے یا کوئی نہ جدی خاطر اوکھے سفر کیتے ہے اس بیراہ نال ایک گل کیتی سے جڑے ویلے آکھیا نا رضا میں رضا آ گیا کفن دے باندھ کھول گئے رونی ہے رو کے آدھی ہر سجن میرا مو آوے کھے او تو تلیاں ویکھ رضا ویرو او میں صدقے ماتمی دا ہاتھ سینے تے روے وین کر کے آدھی تیرے واسطے اوکھے پاند کیتے او میرے زخمی پھیر گواہ بسم اللہ میں قربان جاواں رضا مولا دے وین ودے وین کر کے آدھن بھین دسیا کیڑے دکھ ڈٹھے نہیں اس ویلے رونی ہے موسیٰ کاظم دی دی وین کر کے آدھی ہے بہت دکھ تیڑی ہم شیر ڈٹھے او میں کس دے ہن پانچ ویر ڈٹھے ارمانیو تیرے شار وچو او میری تھی دیئے کبر جدائی اگلا وین نہ کراں میں آپ سمجھدا میرے حصے دی مجلس نہ ہو سی جتنے عزادار ہو سونی عزاداری ہر ماتمی دا ہاتھ سینے تے روے عزادارو ہر کوئی روندے یا ایک غریب ہے جدا خون ودیا ہے رضا روندے قریب آئے آدین دادا سجاد میری بھین دا میت ہے دادا کیڑا دکھ یاد آئی رضا دے گل سجاد بھئی پائیاں رونے سجاد وین کر کے آدھائے تیڑی بھین کو کفن تامے لگی آئے ابے کفن میں بھین